میں جو دین پڑھیا ایک مہینے واسطے نا میں اپنی پڑھائی جڑی نا اپنی پڑھائی میں جو پڑھیا میں اس تو بالکل جاہل ہونا میں نو آگے کوئی نواں دین پڑھاوے جس دین وچ ختم نبوت تے پیروی نہ ہوئے جس دین وچ حضور دی عزت دی گل بھی نہ ہوئے جس دین وچ قرآن و حدیث بھی نہ ہوئے جس دین وچ بدر بھی نہ ہوئے جس دین وچ احد بھی نہ ہوئے جس دین وچ خندق بھی نہ ہوئے جس دین وچ فتح مکہ بھی نہ ہوئے جس دین وچ حنین بھی نہ ہوئے جس دین وچ تبوک بھی نہ ہوئے جس دین وچ یرموک بھی نہ ہوئے جس دین وچ قادسیہ بھی نہ ہوئے جس دین وچ کربلا بھی نہ ہوئے جس دین وچ خالد بن ولید دا حصہ بھی نہ ہوئے جس دین وچ صدیق اکبر دی خلافت بھی نہ ہوئے جس دین وچ حضرت عمر دی عدالت بھی نہ ہوئے جس دین وچ عثمان غنی دا حیا بھی نہ ہوئے جس دین وچ حیدر کرار دی شجاعت بھی نہ ہوئے جس دین وچ بلال دی اذان بھی نہ ہوئے سانو بھی دسو نا دین کیڑا ہے